آپاں نا، جیہڑا تیرا پیو آ، انہاں ہی مار چھڈیا۔ تسی اوہدا بدلہ نہیں بھلنا۔ ماتا، تیرے چاچے مینوں مار چھڈے تے تسی اوہدا بدلہ نہیں بھلنا۔ اٹھ میرا پتر، آ جیہڑا میرا نکا شہزادہ ہے، ایہہ میرا بہوں مہنگا ہے۔ تسی نا تے اپنا دوواں بھراواں ہتھ جوڑ تے رکھنا تے ماں دا خیال رکھنا تے اپنے ابو دا بدلہ لینا، ٹھیک ہے نا؟ ایہہ تسی ویکھنا میرا سوہنا۔ ہن چلیے؟ ہاں؟ ایتھے آ جا، متاں کوئی آ جاوے تے دھیان رکھنا پتر، ٹھیک ہے نا؟ چلو، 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 چلو۔ بھج جا، بھج جا، بھج جا۔ تینوں پتہ سی بھرجائی، کتھوں توڑی توں چیمے توں بچ کے جا سکدی سی۔ موت دا دوجا ناں چیما ای، چیما۔ توں جو مینوں آکھنا نا، مینوں آکھ لا، پر میرے بچیاں نوں کجھ نہ آکھیں۔ او تے سپ نے، سپ دا سر پھیہ دتا تے اوہدی نسل چھڈ دیا۔ توں مار دے، جو لینا ای لے جا، ٹھیک ہے؟ میرے بچے نوں کجھ نہیں کرنا، نہ، میرے بچے نوں کجھ نہیں۔ ایہہ تے بھرجائی ہو ای نہیں سکدا۔ لے بھرجائی والا تے کنڈا نکل گئی، باقی رہ گئے او سپ دے بچے، انہاں دا وی کنڈا کڈھ لینے آں۔ او یونا کتھوں نہ کتھوں لے کے آ جاندا ہونا انہاں نوں۔ لالا، بچے لے آندے نے۔ ٹھیک ہے، بچے دوویں بڑے ڈینجرس لگدے نے مینوں۔ ہاں، کوئی گل نہیں۔ او سپ دے پتر سپ ہی ہوندے نے چھوٹے۔ اج انہاں دا وی بندوبست کر لینے آں۔ لے بھائی۔ چل انہاں نوں اوتھے پیش کرنے آں۔ انہاں نوں اسی کڑیاں ہوندیاں تے کول رکھدے۔ تہاڈی ماں مار دتی اے اساں۔ کتھے آ گئی ہاں میں؟ چلیے۔ آ مائی بڑی فنکار سی بھرجائی ساڈی۔ اوہدے والا کنڈا کڈھ دتا چھوٹے۔ تے لالا، ہن موجاں ہی موجاں نے۔ موجاں ہی موجاں نے۔ تینوں ہن غلام بنا کے رکھاں گے۔ میرا ناں چیما ہے، موت دا ناں دوجا چیما، چیما۔ جی او لالا جی۔ آ جا چھوٹے۔ لالا لے بھائی۔ ایتھے سٹ انہاں بچیاں نوں۔ چل۔ بیٹھو ایتھے۔ بہہ ایتھے۔ چھوٹے، نوکرانی نوں، انہاں نوں کھانا اس طریقے دیویں کہ زندہ لاش بن کے رہ جان۔ ٹھیک ہے لالا، اج توں بعد اسی تیرے نقش قدم تے چلاں گے لالا، تے اساں ظلم دی اخیر کر دیاں گے۔ چل۔ لالا، مائی نوں لے آئے۔ آہو، ایہہ بچے سپ دے پتر نے۔ ویکھ، ویکھ انہاں نوں۔ تے انہاں نوں اس طریقے سانبھنا ای، نہ مرن نہ جین۔ موت انہاں توں تھڑ تھڑ دور بھجے تے زندگی جین نوں ترسن، لیکن مرن انہاں نوں توں نہیں دینا۔ جے مر گئے تے تیری خیر نہیں، جے بچ گئے تے توں زندہ ہے۔ میں تینوں دس دیاں، اگر ایہہ مر گئے تے ساری جائیداد ساڈے ہتھوں نکل جانی ہے۔ سردار، میں جاننی ہاں، ایہہ اس پیو دی اولاد ہے، جیہدا 100 مربع ہائی، جیہدے وچ 50 رہ گیا۔ مائیے۔ تے تینوں پتہ تے فیر توں ایہہ وی سمجھ جا، چیمے نے اج توڑی کسے دی گل سنی نہیں تے غلط برداشت نہیں او کیتی۔ سردار جی، ہک التجا ہے۔ التجا نہیں مائیے۔ میں ماں بن کے پلیساں۔ ماں بن کے نہیں۔ ایہہ آکھیساں بھئی تہاڈی ماں میں ہاں، تہاڈا ماں پیو سب کجھ میں ہاں۔ ایہو گل ہے نا۔ اے ویکھ مائیے انہاں نوں، ویکھ، ویکھ انہاں نوں۔ اے ساڈے ظلم دا چہرہ نوں دکھائی رکھنا توں۔ جے توں بھلن دتا تے تیری خیر نہیں۔ اے پتہ لگنا چاہیدا کہ میرا لالا کنا ظالم سی۔ لے بڈھیے، اج توں بعد انہاں دی دیکھ بھال تیرے ذمے، تے انہاں نوں اس طریقے رکھنا ای تے نسن دا موقع دتا تے تیری خیر نہیں۔ اسی چلے آں پٹواری کول رقبے دی رجسٹری تیار کران۔ جاؤ جی۔ ٹھیک ہے؟ جاؤ۔ چل۔ میرا ناں ہی دادی 420 ہے۔ صدقے جاواں میں اپنے آپ توں۔ میں ہک ٹاکی اسمان تے لاواں تے دوئی لاہواں۔ میں انہاں نوں او لاوا بنیساں جیہڑے ہک دن تہاڈے کولوں ہک ہک گل دا انتقام لین گے۔ جا نی بڈھیے، ساری زندگی توں 420 لائی، پر زندگی وچ آخری وار انہاں بچیاں دی ماں بن کے رہ جا۔ میرے اللہ، مینوں اتنی زندگی دے، انہاں بچیاں جوان ہوندیاں تک میں رہاں۔ جدوں جوان ہون، بے شک تے میں فوت ہو جاواں۔ میرے اللہ، اتنی زندگی چ مہلت دے دے۔ میرے پاک پروردگار، میں انہاں دے واسطے او نانگ تیار کریساں، جیہڑے انہاں نوں ہک ہک نوں ڈسیسن، تے ڈسیسن اسی کس پیو دی اولاد آں تے سانوں پرورش کیہدی ہوئی۔ اے میرے بچے، اے میرے لال، میں تہاڈی ماں صدقے۔ میرے بچہ جی، تسی ایہہ سمجھو، میں تہاڈی ماں، تہاڈے ماں پیو دے قاتل ہن۔ تساں پتہ کیویں جیونا ہے؟ انہاں دے ظلم توں بچ کے رہنا۔ جیہڑے کالے بلائیں ودن نا کڈھن، انہاں دے ہتھیں نہیں لگنا۔ جداں ایہہ بولن، جداں ایہہ جھڑکن، سردار سدنا۔ ہک واری تسی وڈے ہو لو، تاکہ او دن دور نہیں ہن جدوں انہاں دی شامت آونی ہے تہاڈے ہتھوں۔ تے زندگی رہی بچیو، تہاڈی ماں وی میں، تہاڈا پیو وی میں، تہاڈا سب کجھ میں۔ میں ایہہ سمجھساں، اللہ مینوں ایہہ دو لال دتن، میری حیاتی تہانوں لگ جا۔ آؤ، میں تہانوں کھانا کھواں۔ میرے لال، میری زندگیاں، میرے بچے۔ ہاں بڈھیے، جی۔ تینوں کہیا سی انہاں تے ظلم کرنا، کھانا نہیں پیش کرنا، توں انہاں نوں پیار کردی پئی ہیں۔ سرکار، انہاں نوں زندہ رکھنا، تساں ایہہ وی تے آکھیا ہی نا۔ او کہیا سی، ایہدا ایہہ مقصد نہیں توں ساڈے غیر موجودگی چ انہاں نال پیار کر۔ سرکار، تسی وی اولاد آلے ہو، تہاڈے وی بچے ہن، انہاں بچیاں دے صدقے انہاں دی زندگی بخش دیو۔ ہاں، کوئی زندگی نہیں بخشنی۔ جو آرڈر تینوں میں لایا سی، تینوں نہیں سی پتا؟ اوئے چیما کسے دی نہیں سندا، اپنی مرضی دا مالک ہے۔ آئے، آئے۔ کیتا۔ آئے، آئے۔ ہاں؟ آئے، سرکار۔ بچیاں نوں کم تے لا، کہاڑی چک تے انہاں نوں کہہ بالن تیار کرن۔ اٹھو۔ آ کہاڑی کیا ہوا؟ آ میرا بچہ۔ آ لکڑ ٹوک۔ آ باہر آ۔ ٹوک۔ چل توں کم کر۔ شاباش۔ کر۔ میرے بچے نوں بخار ہے، تینوں تاں بہوں بخار ہے۔ میں صدقے ہووے، مینوں اپنا خون کیوں نہ ویچنا پیا، مینوں اپنا جیہڑا نا پننا کیوں نہ پیا تہاڈی خاطر۔ میں منگ پن کے تہاڈے دوا کریساں۔ میں وعدہ کیتا ای تہاڈے نال، میں علاج کریساں۔ اللہ انہاں نوں زندگی دے، اللہ۔ اے بڈھیے۔ جی۔ انہاں سپاں نوں کتھے لے چلی ایں توں؟ جی مسا، بچے بہوں لاگے روگ اے۔ ماں پیو دی جدائی اچ انہاں نوں بخار اے۔ میں ہتھ جوڑینی اے، جی مسا دوائی لون دی۔ اگر اے مر گئے، جائیداد انہاں دے کم، نہ تیرے کم، حکومت دے کم، سرکار چلی جاسی نا۔ میں تاں انہاں نوں او ہاں جیہڑی تیرے نال ہاں۔ اے تیری حیاتی ہووے، تیری زندگی ہووے، میں انہاں نوں او زہر پیوا چکی ہاں جیہڑا انہاں دا یادداشت کھس گئی تاں مینوں اماں سڈیندی۔ صدقے جاواں میں تیرے۔ ہاں ٹھیک ہے، ٹھیک ہے، پر چیمے نے کسے تے یقین نہیں کیتا اج توڑی۔ جے کر یقین کر کے ویکھ، صدقے جاواں اپنے آپ توں، میں تاں جمی ہاں تاں کوڑ نہیں وگایا، جدے وگایا شریک نوں کھلا وگایا، منہ مارا تے جان تاں میں آکھیا ہی کدی کجھ نہیں۔ من ونجن دے۔ او چیمیا، اس بڈھی دیاں نیتاں وی ٹھیک نہیں لگدیاں۔ او کوئی گل نہیں، اس بڈھی دا کنڈا وی کڈھ لاں گا۔ کوئی ایہو جہی کھیچل آپ آئی تے اینوں وی کڈھ دیاں گا اتھوں۔ قاضی کدے گیا تے سلطان کدے گیا؟ میں دودھ کاڑھ کے بیٹھی ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میرا شہباز، میرا سلطان، واہ توں ماں قربان، کدے وگ گیا؟ بس باہر بنٹے کھیڈے ہوئے۔ میرا بچہ، اس ٹیمے توں بچ کے رہیا کرو، اندر کھیڈ لیا کرو۔ اماں، کل عید ہے، توں سانوں پیسے دے۔ میرا پترو، چپ کر جاؤ۔ اس ظالم توں کجھ نہیں منگنے۔ میں تہاڈے دو سوٹ سوا کے رکھے۔ مینوں پتہ ہے دمی عید ہے۔ میں اپنے شہزادیاں کن سوٹ سوا رکھے۔ میرا بچہ، میں تاں تہاڈی ماں ہاں۔ تسی پریشانی نہیں لینی۔ اماں۔ جی۔ توں سانوں سچی سچی گل دس، ساڈا پیو کتھے؟ میرا پتر، تہاڈا پیو فوت ہو گیا ہے، تساں نکے نکے ہے۔ سونہہ لگے ساڈی۔ بچہ۔ اج سچی سچی گل دس۔ اے بڑی لمی کہانی ہے، بڑی لمی داستان ہے۔ دس توں سانوں۔ لے مڑ سنو۔ او لالا، او کی گل ہے؟ پتریر دا کنڈا کڈھ تے جلدی جلدی امیر ہو جائیے۔ اوئے چھوٹے، اوئے پریشان نہ ہو۔ اوئے میں اینوں چیما کہہ لینی تے چیمے نے ایہو جیہا کنڈا کڈھنا ہے کہ مڑ کے بھرجائی ایتھے نظر ہی نہیں آنی۔ اوئے سانوں۔ جی او لالا جی، کم چک دے ہن۔ میں ہنے فون کرنا اپنے بندے نوں۔ دب دے کم نوں۔ ہیلو۔ ہاں۔ او سنا بھائی، او پتریر والا کنڈا کڈھیا کہ نہیں کڈھیا؟ سائیں، جیہڑا تسی کم مینوں ذمے لایا سی، او میں کنڈا کڈھ چھڈیا تہاڈے پتریر دا۔ او جی، او جی، زندہ باد۔ ہن میرا انعام مینوں کدوں ملے گا؟ او تیرا انعام وی تینوں مل جائے گا۔ او چیما کسے گل توں نہیں مکردا۔ موت دا دوجا ناں چیما ای۔ اچھا، چیما صاحب، او تہاڈی بھرجائی، انہاں اپنے بچیاں نوں لے کے اتھوں نس چلی اے، نس چلی اے، اوہنوں پھڑن والی۔ اوہدا وی کوئی مسئلہ نہیں، حل کڈھ لینے آں۔ او کتھوں جائے گی؟ جتھوں تک وی جائے گی، موت دا دوجا ناں اوہدے اگے سامنے ہووے گا، چیما۔ ٹھیک ہے جی چیما صاحب۔ لالا جی۔ تہاڈے نا چاچے تہاڈے پیو نوں مار دتا، ہیں؟ تے میں تہانوں لے تے ہن کدے نکلاں، بھجیے آپاں، ہیں؟ نکل جاویے۔ چلو، چلو۔ اوئے، بھج جا، بھج جا، بھج جا۔ تینوں پتہ کنڈا وی تے نکل گئے، باقی رہ گئے او سپ دے بچے، انہاں دا وی کنڈا کڈھ لینے آں۔ او یونا کتھوں نہ کتھوں لے کے آ جاندا ہونا انہاں نوں۔ کتھے آ گئی آں میں؟ چلیے۔ چیما تہاڈا پیو دا پتریر ہے۔ اچھا۔ تہاڈا چاچا ہے۔ تہاڈے پیو دا 100 مربع زمین ہے۔ اس چیمے دی دھوڑ اڈی، اس 50 مربع وچوایا، تہاڈے پیو نوں مروایا، او پیسے کھا گیا۔ 50 مربعے دے تسی کلے کلے دو مال۔ میرا بچہ، اے تہاڈی زندگی دی داستان ہے۔ تہاڈے پیو دی قبر تے میں لک لک کے ونی آں، اتھے رونی آں، بڑدی آں۔ تہاڈا خاندان اس ختم کرا چھوڑیا۔ اچھا، جے اے گل ہے ماں، اسی چیمے دے ٹوٹے ٹوٹے کر دیاں گے۔ پتر، نہ۔ میں تہاڈی ماں، تہانوں میری قسم ہے۔ تساں مینوں قسم پا کے گل پچھی ہے، میں تہانوں سدھی دسی ہے، تہانوں میری قسم لگسی۔ حالاں تہاڈے منہ تے داڑھیاں آ لون، تسی جوان ہو لوو۔ ایویں میں تہانوں پیو بن کے تے ماں بن کے پالیا۔ اے تہاڈے پیر پجے۔ نہ، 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 نہ۔ اساں تیرے منہ تے چپ کریندے آں۔ لیکن اس راز نوں کدی کھولنا نہیں۔ جدوں تسی جوان ہو گئے، ہک ہور گل، کدی انہاں دے ہتھوں لے کے شے نہیں کھاونی۔ ٹھیک ہے۔ دوئی اے گل، کدی کسے کورے کاغذ تے سائن نہیں کرنے۔ اے پتہ ہی نہیں میں تہانوں چوری چوری سکول ٹیچر رکھ کے پڑھایا ہے، پنج پنج۔ اے ویکھ لو، پڑھے لکھے ہو، اے کم نہیں کرنا۔ میں ہاں نا، میں تہاڈی ماں، میں تہاڈا پیو، میں تہاڈا سب کچھ۔ پر ہاں، اسی وڈے ہو کے اوہنوں ضرور ماراں گے۔ ضرور، میں تہاڈے نال ہو کے انتقام لیساں۔ میں کس توں ہاں، اللہ میری زندگی رکھی ہے۔ ہاں۔ اج تک انہاں کپڑیاں چ رہ رہی ہاں، منگ پن کے تہانوں کھوائنی ہاں۔ میں باہروں زکواتاں لے کے صرف تہاڈی خاطر۔ تسی وڈے ہو جاؤ، باقی اللہ سوہنا مدد کریسی۔ آؤ۔ چل ٹھیک ہے ماں۔ تہانوں میں کپڑے پواواں۔ آئے۔ لالا، اساں وڈے ہو کے چیمے نوں ضرور مارنا اے تے ضرور مارنا اے۔ ٹھیک ہو گیا۔ اس نے ساڈے ماں پیو نوں ماریا، اساں اوہنوں ماراں گے۔ ٹوٹے ٹوٹے کر دیاں گے اوہدے۔ ساری زندگی برباد کر چھوڑی اے۔ بلا اوہناں سپ دے بچیاں نوں، کتھے نیں؟ اوہناں نوں کہہ انگوٹھا لا کے دین، میں ساری کارروائی کر لئی اے۔ اوئے کاغذاتاں تے سائن کر کے دین یا انگوٹھا لا کے دین۔ اوئے میں ساری کارروائی کر لئی اے۔ جے نہیں صاحب، ایہہ ظلم اے۔ اوئے بک بک نہ کر نی بڈھیے۔ ماں، اتے اٹھ ماں۔ دس، تیرے نال ایہہ ظلم کنے کیتا اے؟ دس ماں، اوہدے ٹوٹے کر دیاں گا میں۔ پترو، اسی نوکر ہاں۔ نہیں۔ اوئے چیمیاں، توں ساڈی جنت نوں ساڈے قدماں چ سٹیا اے۔ تے جیوندا توں وی نہیں رہویں گا بے غیرتا۔ اتے اٹھ، اتے اٹھ۔ اتے اٹھ، اتے اٹھ، اتے اٹھ۔ بس وے، قتل کیتا ہوئی۔ مار، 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 مار۔ دس اج، اج اوہ ٹائم آ گیا ای۔ کرا سائن انہاں توں۔ چیمیاں، منہ کھول بے غیرتا۔ کیہڑا سائن کرانا اے ساڈے کولوں؟ او مینوں معاف کر دے پترو۔ پتر، جا۔ نہیں، نہیں، او چیمیاں۔ توں دوئے نوں لے کے آ۔ کوئی معافی نہیں۔ ایدھر آ۔ جا، اوہنوں چک کے لے آ، سلطان۔ اس بے غیرت نوں لے آ۔ ہاں۔ ایتھے آ۔ اتے اٹھ چیمیاں۔ اتے اٹھ۔ دس۔ دس اوئے بے غیرتا، ساڈے پیو نوں توں کس طرح ظلم کر کے ماریا؟ او مینوں معاف کر دے پترو۔ او میرے توں غلطی ہو گئی۔ مینوں اپنی گندی زبان وچ پتر نہ آکھیں اوئے۔ توں بڑا ظلم کیتے۔ توں مینوں مرینا، میں بچیاں تے ڈھاندی آں۔ اج اوہے بچے جوان ہو کے تیرا انتقام بنن۔ وے ظالما، ایہہ کیوں نہیں سوچیا زندگی 4 دن دی اے، تے 4 دن دی زندگی دے وچ ظلم کیتے ہوئے اگاں تک ظلم ہونے۔ چیمیاں، ہمیشہ انسان تے چنگا وقت نہیں رہندا اوئے ظالما۔ او مینوں چھڈ دیو، غلطیاں دی معافی دے دیو مینوں۔ کوئی معافی نہیں۔ مائی، ماں۔ جی۔ دس ہن انہاں نوں کتھے مارنا اے؟ نہیں، ہجے نہیں انہاں ظالماں نوں مارنا۔ انہاں ظالماں کولوں انتقام لینا۔ میں ہجے جگ نوں دسنا، زمانے نوں کہ او پوترے نوں تے جیہڑے آہدا ودا نا لوکاں نوں کہ او مر گئے، مر چکے نیں۔ او زندہ نیں، او زندہ نیں شیر۔ میں ہجے تاں انہاں دی ماں نال انہاں نوں ملاونا اے۔ انہاں دے پیو دی قبر وکھا کے تاں تہانوں مرواونا اے۔ چیمیاں، ایہہ ویکھے ای، بچپن دے وچ اسی کڈے سوہنے جوان گبھرو سی۔ ایہہ تیرے ظلماں دا رنگ ساڈے چہریاں تے صاف نظر آ رہیا ہر کسے نوں۔ او مینوں بھلنا نہ، پر ہن تے میں جا رہیا۔ او شہبازی، انہاں کول پچھ ساڈی ماں کتھے آ؟ کتھے جا رہیا ایں؟ تے دس ظالما، ساڈی سکی ماں کتھے؟ او مینوں نہیں پتا۔ او مارو۔ لگ وے۔ چل اوئے اگے لگ، توں وی اگے لگ۔ اے میرے بچے کتھے گئے؟ مائی، ایہہ توں سانوں کتھے لے آئی؟ اے تہاڈی اصل ماں اے۔ ماں، اے ماں۔ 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 اے تہاڈی ماں اے۔ ماں، توں سانوں چھڈ کے کتھے چلی گئی سیں ماں؟ کتھے چلی گئی سیں؟ کون؟ ماں، اسی تیرے سلطان تے شہبازی۔ اے شہبازی، میں سلطان آں ماں۔ نہیں، نہیں، میرے بچے سوہنے۔ نہیں، نہیں، اسی تیرے پتر آں ماں۔ نہیں۔ او دشمن وی پھڑ کے لے آئے تیرے سامنے۔ اے تیرے سہاگ دا قاتل۔ جنے تیرا گھر اجاڑیا۔ میں تہاڈی نوکرانی خادمہ دادی 420۔ اے ویکھ، اے ای او تیرے سہاگ دا قاتل جنے تیرا سہاگ اجاڑیا۔